ملک مختار کھوکھر صاحب، زاکری کا ایک بہت بڑا نام، ایک عہد، ایک تاریخ، ایک انسٹیٹیوٹ اور ایک یونیورسٹی جس میں پڑھ کے کئی لوگ آج محمد و آل محمد کا ذکر پورے ملک میں کر رہے ہیں، پوری دنیا میں کر رہے ہیں. ان کی نظر ایک ربائی کرتا ہوں، انہوں نے بہت پڑھی، مجھے اعزاز بخشا، تو انہی کے اس کا ثواب ان کو پہنچا رہا ہوں. مولا سن پہ میں نے لکھ دی، بڑے راضی ہوئے، کمال شعر، کمال ذاکر. قرآن لباس سونے دا فردوس اٹھی جاگیرے، قرآن لباس سونے دا فردوس اٹھی جاگیرے، اُدا پیو حیدر تے ماں زہرا شبیر تے غازی ویرے، اُدا پیو حیدر تے ماں زہرا، چھوٹی ہستی نہیں ہے، اُدا پیو حیدر تے ماں زہرا شبیر تے غازی ویرے، اُدے ہاتھ تے ساکر لکھی ہے خالق نے کل تقدیرے، او جڑا مرد نو عورت کر سکدا اے اونوں آندے نے حسن امیر. جناب قاضی مختار صاحب، ملک مختار صاحب کے شاگرد خاص مدیر صاحب بھی بیٹھے ہوئے ہیں، ریاض صاحب، ایک میں کہہ رہا ہوں ایک پوری لائن ہے. مولا کروٹ کروٹ چلے نصیب کر ملک صاحب کو. اور پھر میں گزارش کر رہا ہوں کہ 2 بجے بھائی جان آپ کا ختم بھی ہے، تو میں نے بھی جانا ہے، اگر تھوڑا سا کوئی ہیلپ کر دے تو سارے حضرات سے یہ گزارش ہے، انشاءاللہ شام تک میری زیادہ برقرار رہے گی. تو چاچا مہدی شاہ صاحب، سید محمد رضا شاہ صاحب اور دیگر ان کے مرحومین، ان کے لیے اشارے ثواب کے لیے، اور جناب چاچا نجف علی صاحب کی صحت و سلامتی کے لیے، تھک کے نہیں، اور خان مختار صاحب کی آمد اپنی اپنی عبادت کے لیے بآواز بلند سلام. دعا برائے حجت خدا، اللہم صلی علی محمد وآل محمد صلی علی محمد رحیم، اللہم لکل حجت حسن صلوات کرے علی محافظ مقاعد محسوس کرے. شروعات پڑھو سارے جویں ذکر سونا ہے، جویں ذکر دے بادشاہ سونے، سونی زبان نال سونی سلوات پڑھو. نعرہ تکبیر اللہ اکبر زندہ خوش رہو، نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام، سب بولو نعرہ حیدری یا علی، مشکل کشا علی، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، دعاں جہانہ دی سین دے دشمن دلانت بے شمار لانا، دعاں جہانہ دی سین دے دشمن دلانت بے شمار لانا. سلوات پڑھو بادشاہ حسین دی ذات تے باواز بلند. قبلہ اجازت ہے، میں نوکری پاک سے مولا کائنات تسا سارے اندا اس پاک مقدس مقام تے ٹر آیا قبول تے منظور، جتنے قدماں تو ٹر کے آئے ہو، جتنے ساہ لے کے آئے ہو، ایک ایک قدم ایک ایک ساہ پاک حسین دی ماں تھوڑا عبادت شمار. بانیاں نے مجلس بابا اتر شاہ، بابا نکی شاہ، بابا آباد شاہ اور دیگر جنہ جنہ اس کار خیر چھ سا پایا، سب دائے صفحہ ماتم بچھایا، خرچ اخراجات، لنگر نظر نیاز، میرا مولا اپنی بارگاہ اچ قبول تے منظور. بانیاں نے مجلس نو مولا دھیاں پتراں نال، بہناں بھراواں نال، سنگت ساتھ دے نال، دوستاں بابا نال، پورے خاندان نال، پورے رجوئے نال، شیعہ سنی سمیت مولا وستہ رکھے.
تمام حضرات دا پڑھیا بمائے میں حقیر دے مولا عبادت شمار فرمائے. بس قبلہ شروع پہ کردا اے دربار سچا کراں گالی سچیاں تو برا مناویں اے میرا قصور ہے. میں جیسا نہیں پڑھ سکتا کوشش ہے تھوڑی جی جناب نو راضی کر کے دی ربائی میں جناب نو سنا رہا ہے. دربار سچا کراں گالی سچیاں تو برا مناویں اے میرا قصور ہے. تے انصاف دے گل تے چھڑیاں چلا کے تو منصف سڈاویں اے میرا قصور ہے. تمدن تے تہذیب دی کھیتی اتے گڑا چا وساویں اے میرا قصور ہے. علی نال تا سکے بھرا بھی نہیں رل دے تو گنڈے رلاویں اے میرا قصور ہے.
زندہ و سلامت رہو، اللہ دی شاد رہو، خوشا جیو، تھوڑے بچڑے جیو، امام حسین تو وستا رکھا جی. بسم اللہ. اچھا جی، چلو نوکر دا کام ہی نوکری. استاد محترم آخدے ہیں کہ بیٹا یا نوکری چھوڑ دیو یا نخرا چھوڑ دیو. حکم ہے سید بادشاہ بانی امام زمانہ دے قصیدے دا، یہ قصیدہ ہے جڑا میں ناچیز دی پہچان بنے. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. چلو تھوڑے کولو دعا حاصل کرن واسطے میں جناب نو قصیدہ سنا. مصرا فکر جگاون والا ہے، شیر زوار سناون والا ہے. مصرا فکر جگاون والا ہے، شیر زوار سناون والا ہے. رخ حالات بدلتے پہن لگتا ہے باہرواں آن والا. جلدی آ، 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 جلدی آ،
سن کے سوار چوکر دا حق نہیں بندا علی دی چتی دا صدقہ تھا کے علی نو بھونکن دا حق نہیں بندا یا جلدی جلدی پہلی جلدی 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 پہلی ربائی بات شیر سنا لو جی بچڑے جیون اچھا جی جلدی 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 کوئی نسر بسر نہیں، کوئی طول تقریر نہیں،
سمجھدار لوگوں چ پڑھتا پیا قدیمی ازادار بیٹھے ہو. شیر جناب نو ڈائریکٹ سناو لگا تاریخ نال وابستہ لوگ بیٹھے ہو. شیر تے پوری توجہ نیاز حسین پوری توجہ سنا بھائی. اے پچھلیا ساریا بھول گئے تاریخ تے پڑھدا پا کے پچھلیا ساریا بھول گئے تاریخ تے پڑھدا پا کے ماں پیو دی محنت مولا ہن آپ بچا لے آ کے ماں پیو دی محنت مولا ہن آپ بچا لے آ کے اپنی دادی دے فدق والے اپنی دادی دے فدق والے تین اپنے نے خود مفرو جلدی آ جلدی آ چھوڑ دے خاک. استاد محترم دا لکھیا ہویا ہے, میں انہاں دے لکھے ہوئے کلام پڑھدا. پیر نوری بڑا خاکی پیر چھوڑ دے. میں کون ہاں جو کسی دے پیراں نوں کوڑا, لیکن بابا مشورہ تا دے سکدا نا. مشورہ پیا دینا پیر نوری بڑا تو چھوڑ دے خاکی ہو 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 پیر نوری بڑا تو چھوڑ دے خاکی دنیا فنا تو سجی ہو تھوڑے بچڑے جیون. 1400 سال ہو گئے حسین نو گھوڑے تو لچھا. بسم اللہ سالا دیا دے پردے بسم اللہ. 1400 سال ہو گئے حسین نو گھوڑے تو لچھا. صدیاں گزر گئی نے زینب نو شام. اج بھی ایک بیت پوچھ دیو یار کتھا مجلس حسین. میں ہفتہ 10 دن 15 دن مہینہ ہو گیا میں حسین سخی نو نہیں رو سکیا, لیکن اج بھی تھوڑیاں مجلساں تے اعتراض ہوندے. بم بلاسٹ کیتے ویندے چتھڑے اڑائے ویندے خون بہائے, لیکن اے تا کوئی نہیں پوچھدا جو زینب شام کیوں. حق بندا ہا پوچھنا پتر بھرا مرا کے بھتریجے کوہا کے نالائک دکاندار دے بڑے ہوئے نالائک سیور پاک اور پاکیزہ ہتھاں چ پاک شام دی سونی جھاگ جھاگ جڑ ملے پتن کے آکھڑی نا میری سہے زانے مادن قیدیاں نو روکو کیوں روکیے جواب ملے جا بازار نہیں سدیا. میں کائنات قربان کر دے ماں میں بسم اللہ کرا. تیسرے دن خط آیا آقا سجاد خط پڑھے. منو ذکر پاک دی قسم ہے آقا سجاد دی اکھاں دا رنگ بدل گیا. پاک علیا فرمیندے سجاد مکی منزل تے رات رومن لگ گیا. پاک سجاد فرمیندے اما لکھ دے پہن جو تو ٹر کے آ. میری سینا دی سجاد ٹرنا میں ہے روندا تو اے. جڑے ویلے میری سین پتر نو تسلی دتی ہے آقا سجاد دی رت ود پئی ماں دے پاسے ویکھ کے میرا مولا رو کے آدا کیویں نہ رواں. بچڑے وی تیرے کس گئے چادر وی تیری لہ گئے گھڑیاں پوائیاں نے تے کو پیشی وی تے کو پہ گئی ہے. بچڑے وی تیرے کس گئے میں بسم اللہ کراں شالا تیریا دھیا دے پردے او ونی ہو. بچڑے وی تیرے کس گئے چادر وی تیری لہ گئی گھڑیاں پوائیاں نے تے کو پیشی وی تے کو ٹرنا پوندا اے. پاکستان فرمیندے سجاد اگر ضرور ٹرنا اے نا تے انہاں نوں آکھ مینوں اس پاسوں لے کے گزرن جدے رش نہ ہو. اما نہیں منے دے سجاد انہاں نوں آکھ توڑے بتیاں بجاویں
اما نہیں منے دے میری سینا دی سجاد میں علی دی علی دھیاں وعدہ کرے نہیں انہوں نے آنکھ چند چادرہ دے وان بازار ابون کر کے بلا دے سید معاف کرائے ظالم عدل سجاد کھپی نو آنکھ کہہ دینے شہزادی نہیں میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا ٹرنا پوندا ہے میری سین دا پہلا قدم آیا ہے بازار چ دل دکھے تا معاف کرے 5000 بندہ ہائی ڈھول وجاون والا 5000 بندہ ڈھول وجاون والا وچ ٹرن والی زینب اسے بازار چ کا سجا دعا منگی ہے یا رب مل جائے نہ کوئی جاننے والا بازار میں عابد یہ دعا مانگ رہا ہے آقا سجاد پتا کیوں دعا منگی اسے بازار چ آقا سجاد نو منہال ملے منہال آقا سجاد دا غلام ہے ویک ویک ادا شالہ میں بھولدا ہواں تو سجاد نہ ہو میرا مولا دے نہیں منہال میں سجاد ہے مولا اے سنگت سر کہندے منہال میرا بابا مارے گئے میرا چاچا مارے گئے میرے بھرا مارے گئے ہے مولا پردادار کون آقا سجاد دی رات ود پئی منہال دے پاسے ڈٹھائے میرا مولا رو کے آ دے پوچھ دائے کیا منہال ماں میری میرے نالے ہی پاسے بل نہ ویکھے زینب دے کھلے والے ہائے پوچھ دائے کیا منہال ماں میری میرے نالے ہی پاسے بل نہ ویکھے زینب دے کھلے والے ہائے پوچھ دائے تیرا مہمان آ بچڑے لگ تیرا مہمان آ پوچھدائے کیا منحالے ماں میری میرے نالے پاسے والے نامے کے زینب دے کھلے والے پوچھدائے کیا منحالے ماں میری میرے نالے پاسے والے نامے کے زینب دے کھلے والے آلیا سین دے بھرا دا مدا خان اللہ دے نال تے بندہ تیرے تے سوال کردا آقا سجاد اور منہال دیاں گلاں تے ٹائم کتنا لگا اسی منٹ ڈیڑھ منٹ حد دو منٹ جڑے ویلے منٹ یا دو منٹ قافلہ رکیا ہے ظالم تازیہ نہ چاہے سجاد پیشی نو پہلے دیر ہو گئی ہے پیشی نو پہلے دیر ہو گئی کوئی بہن دے بھراواں دے بڑے پیار ہوندے پاک معصومہ ہیں جائیے جو میں جھک تے پانی آتا ہے میری سینہ دی بے بی میں نہیں آتی نہ مارے ایک آنکھ مارے پر بھینہ دے سامنے نہ مارے مارے پر ماما دے سامنے نہ مارے میں نے ذکر پاک دی قسم ہے اس آقا سجاد کو چھوڑ دیتا بابا ترشاہ جی پاک معصومہ دے سر تے آئے ہن جڑے ویلے ظلم کر کے ہٹے آئے ہن میری سیر نہیں ہے رو کیا دی وے وی میں سیدزادیاں امام دی دھیاں امام دی بھیڑا میں یتیم ویاں میں تیری منت کرنیاں تو اس ملعون نو آنکھ مارے تے کنڈ تے مارے